برکت دا معنی ہے چیز دا ود وجنا. برکت دا کی معنی ہے؟ چیز دا ود وجنا. ایک چیز دا ود وجنا انج ہوندا ہے جو پہلے 2 ہن تے وت 4 ہو گئیاں، 4 ہن تے وت 8 ہو گئیاں، 8 ہن تے وت 16 ہو گئیاں، بدیاں گئیاں. ایک تا ہے جو چیز حصی طور تے ود ونجے تے ایک چیز اے جو حصی طور تے تا انج ہار نظر آوے مگر اس دا استعمال کرو تو او استعمال ایک شے نہ تھوڑی جتنی تے استعمال کرن نال او کم اتنا کر گئی ہے جو اپنی 4 گنا زیادہ چیز تو بھی زیادہ کم کر گئی. جتھے 100 روپے نال کم بننا اتنے 10 روپے نال کم چل گئے. یہ بھی برکت ہے نا. بے برکتی ہے جو جتھے 10 روپے نال کم چلنا اتنے 100 روپیہ خرچ ہو گیا، 1000 خرچ ہو گیا، لاکھ خرچ ہو گیا، کم نہیں پیا بندا، مقصد پورا نہیں پیا ہوندا. تے برکت ہے جو تھوڑا بندہ خرچ کرے تے کم زیادہ ہو. یہ اصل برکت ہے. 2 چیزاں 4 ہو جاونیاں اگر اس طرح ہوئے وہ تو معجزہ ہے، وہ تو کرامت ہے. ٹھیک ہے جی میں اللہ دے پاک رسول دی زندگی دے اندر بعض ایسے معجزات ظاہر تھے بھی سے. حضرت جابر آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے وچ عرض کیتا یا رسول اللہ میرا والد فوت تھی گیا ہے تے قرضہ بڑا چھوڑ کے گیا ہے، میں غریب آدمی ہاں، میرے کو قرض نہیں پہ اتردا، ہر روز قرض خواہ میرے دروازے تے آ کے مینوں تنگ کریں دین، مطالبہ کریں دین قرضے دا، کوئی دعا کرو آ جو میرا قرضہ اتر جا. نبی علیہ السلام نے فرمایا میں دعا بھی کرے ساں تے تو اے دس بھائی کوئی شے ہی یا صحیح گھارے چ نہیں بن دی. حضرت جابر نے عرض کیتا یا رسول اللہ چند کھجوراں کھلوتیاں، کھجوراں اتے لگیاں کھلوتیاں، پھل پکا کھلوتا ہے مگر اے چند کھجوراں میں ویدھاں تے اڈو قرض ویکھداں لکھاں دا قرض میرے اتے چڑھے ہوا ہے. یہ 4 بوٹے کھجوراں دے کے کرے سے نا. اس واسطے تساں دعا کرو اللہ پاک کوئی آسانی پیدا فرمائے. نبی علیہ السلام نے فرمایا وانج جابر جتنیاں کھجوراں پکیاں کھلوتے انہاں ساریاں لا ڈھیری لا تے وقت میں آساں تے جلے میں پہنچ ونجاں سارے قرض خانوں تو صدا گھنے تے تو ڈیندا ونجے تول تول کے تے میں تیرے حق کے دعا کروں گا. اللہ آپ ہی تیرا کم کر دے سی. حضرت جابر نے وہ کام کیتا، کھجوراں ساریاں لہائیاں ڈھیری چلائی. نبی سونا بھی آ گیا تے قرض خان جنہ قرض گھننا انہوں بھی طلب کر گدا. مگر حضرت جابر دے دل دے اندر یہ دھڑکا لگا ہوا ہے، فکر ہے بھائی یہ ڈھیری چھوٹی جی کھجوراں دی تے اتنا لکھاں دا قرضہ ہو کیویں پورا ہو سی. نبی علیہ السلام تشریف گھن آئے. حضرت جابر نے فرمایا تو تول تول کے دتی آ قرضے دے اندر کتنے پیسے میرے اتنے 1000 ہیں. کتنی کھجور برسی بھائی اتنے من کھجور. ہاں بھائی تولی آؤ تے تولی آؤ. نبی پاک دعا پہ کریں دینا کوئی اس جڑا وہ پلڑا ہے اس تو کھجور تلے ڈھان دیے تے نبی پاک کو ڈوکا چاہ کے اتنے چا رکھ دینا. اللہ کو برکت دی دعا کر دے رہے دینا. لکھاں دا قرضہ اتر گیا تے کھجوراں وات بھی نہ مکیاں. اے برکت، اے محمد سونے دا معجزہ جو تھوڑی جتنی ڈھیری لکھاں دا قرضہ اتار گئے. تے سارے واسطے برکت دی صورت یہ ہے جو پیسے تھوڑے ہو سن تے گھر دا خرچہ سارا پورا جی. تے بے برکتی ہے وے جو لکھاں روپیہ پہ ہے تے جناب پتہ ہی نہیں لگدا اڑ گیا تے کم سارے ماتوں یار ادھورے رہ گئے. بہرحال دعا کرو اللہ پاک سارے گھر بار چی برکت پیدا فرمائے، ساریاں صحتاں وچ بھی برکت دے وے، ساری جان وچ بھی برکت دے وے، ساری اولاد وچ بھی برکت آوے، سارے کاروبار وچ بھی برکت آوے، گھر بار دے وچ بھی برکت آوے. برکتاں ہی برکتاں نازل ہو جاویں. مگر یاد رکھو دوستو برکتاں صرف دعا کرن نال نہیں آندیاں، برکتاں نیک عمل دی فضا پیدا کرنا. نیک عمل دا ماحول آ جاوے، نیکی دا ماحول پیدا ہو، عبادت دا ماحول پیدا ہوئے، اللہ دے ذکر دا ماحول پیدا ہوئے، گھر دے اندر قرآن دی تلاوت دا ماحول پیدا ہوئے، اللہ دے ذکر تے تسبیحاں دا ماحول پیدا ہوئے، تاں برکت آندی.
تو بار بار یہ تا تعلیم ہے جلے بندہ قرآن پڑھتا ہے کوئی سورت بھی شروع کرتا ہے تو وہ سورت کتوں شروع ہوتی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ کا یہ معنی ہے اللہ تیرے نام دی برکت دے نال شروع کرے، تیری نام دی برکت دے نال. تیری برکت ہو سی تو قرآن پڑھن دی توفیق ہو سی، تیری برکت ہو سی تو اے میرا عمل قبول ہو سی، تیری برکت ہو سی تو دل دے وچ خلوص آ سی، تیری برکت ہو سی تو سارے عمل آسان تھی ویسے. اس واسطے کوئی کم بھی شروع کرے بندہ تو پڑھے بسم اللہ الرحمن الرحیم. حتیٰ کہ قرآن پاک خود پاک کلام ہے مگر اللہ دے پاک نبی دی تعلیم ہی ہے تے قرآن پاک دا یہ سارا تلاوت کرنا تے ہر سورت دا بسم اللہ کولو شروع ہونا بھی یہ ظاہر کریندا ہے جو ہر کم اللہ دی برکت دے نال. تے برکت کیویں آونی ہے؟ نیک عمل. اساں آکھاں ساری زندگی وچ عمل کوئی بھی نہ ہوئے اچھا، سارے عمل برے. سویرے اٹھی وے تے کوڑ مارنے شروع کرے، ابتدائی کوڑاں تو تے اج کل جڑے موبائل آ گئے اتنے تو چلنا ہی سارا کوڑ. اگلا پوچھے کتنے ودا ہے؟ ودا قید آباد ہو سی تے آکسی میں سرو دے ودا سارا کوڑ. ابتدائی جھوٹ تو تے جڑے بندے دی زندگی وچ سارا جھوٹ ہی جھوٹ ہوئے برکت آ سی کیوں؟ برکت کاروبار دے وچ بھی جھوٹ، لین دین دے اندر بھی جھوٹ، زبان تے بھی جھوٹ، ہر طرف جھوٹ ہی جھوٹ ہوئے، حرام ہی حرام ہوئے، دھوکھا ہی دھوکھا ہوئے، فراڈ ہی فراڈ ہوئے، بدعملی بدعملی ہوئے، گناہ ہی گناہ ہوئے، زنا ہی زنا ہوئے، بے شرمی ہوئے، بے حیائی بے حیائی ہر طرف پھیلی ہوئے. برکتاں کی دعا میں بھائی برکتاں آنیاں پاکیزہ ماحول، اتنے پاک ماحول. اس واسطے یہ ضرور ہے نیک عمل دی برکت ہے. اگے بھی میں بعض دفعہ دوستاں نوں آدھا رہنا بھائی نیک عمل دا دنیا تے اللہ اثر دکھائندا ہے تے قیامت دے اندر آخرت دے وچ اللہ اجر دیندا. انج نہیں بھائی نیک عمل صرف آخرت وچ کام آونے نا، نیک عمل دا اثر دنیا تے بھی. اللہ نے فرمایا نا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ. اللہ پاک فرماتا ہے میرا وعدہ ہے وعد اللہ الذین آمنوا. اللہ پاک وعدہ کریندا ایمان والا نال. کیڑی چیز دا وعدہ تے کہندے نال وعدہ کریندا ہے. اللہ پاک نے دو چیزاں دا بیان کیتا ہے. جہدے نال اللہ نے وعدہ کیتا ہے انہاں دا بھی بیان فرمایا ہے تے جڑی چیز دا وعدہ کیتا ہے اس دا بھی بیان کیتا ہے. اللہ پاک فرماتا ہے میرا وعدہ کہندے نال الذین آمنوا وعملوا الصالحات. انہاں لوگاں نال میں اللہ دا وعدہ ہے جنہاں ایمان قبول کیتا ہے تے نیک عمل کر رہے ہیں. نیک عمل کرنے والے، سونے عمل کرنے والے، اچھے عمل کرنے والے. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات. اللہ پاک نے وعدہ کیتا ایمان والا نال جڑے نیک عمل کر رہے ہیں. کیڑی چیز دا وعدہ؟ پہلا وعدہ ہے لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ. میں اللہ پاک انہاں نوں زمین دے اندر حکومت دے ساں. کیڑی شے دے ساں؟ ایمان والا نو، نیک عمل والا نو. بھاویں جناب تھوڑے بھی ہوئے، تھوڑی جتنی جماعت کمزور جماعت انہوں دی ہوئی، غریب غربا لوگ ہو گئے، بالکل مسکین لوگ ہو گئے، انہوں دے کول پاور بھی کوئی نہ ہوئے، انہوں دے کول اسلحہ بھی کوئی نہ ہوئے، انہوں
کوئی نہ ہوئے مگر ایمان شرط نیک اعمال شرط انہاں دی زندگی دے اندر ایمان خالص ہوئے نیک عمل صالح ہوئے میں اللہ وعدہ کرے نا لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ جویں بھی کرنا پیا میں انہاں نو خلافت دے ساں حکومت دے ساں تے حکومت کیسی اللہ نے فرمایا والا یمکنن لہم دینہم الذی ارتضی لہم ایسی حکومت دے ساں ایسی طاقت تے قوت دے ساں جس طاقت دے اندر جس حکومت دے اندر انہاں دا دین غالب ہو سی دین کے ہو سی غالب دین مغلوب نہ ہو سی دین شودہ نہ ہو سی دین مظلوم نہ ہو سی بلکہ دین دی پاور ہو سی طاقت ہو سی وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ او جماعت مسلمانہ دی او شہر مسلمانہ دا او بستی مسلمانہ دی او ملک مسلمانہ دا جس دے اندر ایمان والے وسدے پائے ہوئے نیک عمل کرنے والے راندے پائے ہوئے میں انہاں نال وعدہ کرے نا انہاں نو حکومت دے ساں ایسی حکومت جس دے اندر دین دا غلبہ ہو سی سارے ملک پاکستان والی حکومت نہیں جو اسمبلی دے وچ اسلام دا کوئی نام ہی چاہے چاہتا وہ بھی نشانہ بن جائے یہ تو قدامت پرست ہے یہ پرانے قانون دی گل کرنے آج 1400 سال پہلا قانون جدید دور ہے آج کل جدید قانون ہونا چاہیے اسلام دا نا چاہنا اسمبلی دے اندر سینٹ دے اندر اور انہاں بڑے بڑے گبر سیاسی لوگاں دے سامنے اگر کوئی مولوی کوئی عالم دین اسلام دا نا چاہے تو وہ بیچارہ بڑا مشکل ہے پھنس جائے ادھو تے پرچے کیس مسائل پریشانیاں مخالفتاں مگر اللہ فرماتا ہے میں انہاں لوگاں دی گل پیا کرے نا انہاں کلمہ پڑھنے والے مسلمانہ دی جنہاں دا عمل بھی اسلام تے ایمان دے مطابق سب تو پہلی چیز ہے اگر انہاں نو حکومت مل سی انہاں دا ملک ہو سی حکومت ہو سی تو مسلمانہ دے ملک دے اندر مسلمانہ دی حکومت دے اندر اسلام طاقتور ہے سی اسلام نو غلبہ ہو سی اسلام دی سرفرادی ہو سی اسلام دا جھنڈا بلند ہو سی وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَا يُبَدِّلَنَّهُمْ مِن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا تے دوسرا وعدہ اللہ نے فرمایا ایمان والا نال نیک عمل کرنے والا نال کیڑا وعدہ اللہ فرماتا ہے انہاں دا خوف ختم کر کے میں امن پیدا کر رہے دنیا دے اندر بڑی بڑی طاقتہ ہو سن پئیاں سپر طاقتہ ہو سن بڑے بڑے گبر کافر ہو سن مگر مسلمانہ دا نا سن کے تو کم دے پے ہو سن مگر مسلمانہ دے دل دے اندر کہے کافر دا خوف والا یبدلنہم من بعد خوفہم امنا انہاں دی خوف دی حالت انہاں دی پریشانی دی حالت خطرے دی حالت ختم کر کے امن پیدا تے اللہ نے اپنا یہ وعدہ پورا کیتا ہے نا صحابہ کرام دے حضرت ابو بکر صدیق دے دور دے حضرت عمر فاروق دے دور دے حضرت عثمان غنی دے دور دے وعدہ پورا تھا یہ جڑے لوگ آتے نا ابو بکر صدیق تا خلیفہ حق ہے بھی نہیں حضرت عمر فاروق بھی حق دا خلیفہ نہیں عثمان بھی حق دا خلیفہ نہیں نعوذ باللہ معاذ اللہ انہاں دا کھس کے گدی حکومت تے خلافت حضرت علی کو اصل خلیفہ بلا فاصل تا حضرت علی ہے میں پوچھدا اللہ نے جڑا وعدہ کیتا ایمان والا نال او ایمان والے جڑے سچے تے پکے ایمان والے ہو سن جنہاں دی زندگی دے اندر اعمال صالح ہو سن اللہ نے وعدہ کیتا ہے کیڑی شہدا وَلَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ اللہ انہوں نے خلافت دے سی تے کیسی خلافت وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ انہوں دی خلافت دے دور دے اندر انہوں دی دور حکومت دے اندر دین دی سر بلندی ہو سی دین غالب ہو سی وَلَا يُبَدِّلَنَّهُمْ من بعد امن من بعد خوفہم امنا تے انہوں دی دور حکومت دے اندر خوف ختم کر کے امن پیدا کرے اے حالت تے اے وعدہ کہندے دور وچ پورا ہوئے
بولو خلفائے ثلاثہ دے دور وچ پورا ہویا، ابو بکر صدیق دے دور وچ پورا ہویا، عمر فاروق دے دور وچ پورا ہویا ہے، عثمان غنی دے دور وچ پورا ہویا۔ اللہ نے خلافت بھی دتی، اللہ نے دین نو غلبہ بھی دتا، تے اللہ پاک نے خوف مٹا کے تے امن بھی پیدا۔ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بھی خلافت برحق خلافت، حضرت علی بھی حق دا خلیفہ، اس دے وچ کوئی شک نہیں۔ لیکن حضرت علی دی خلافت دے آخری دور دے اندر بد امنی آ گئی، ملک وچ بد امنی آ گئی، جنگاں شروع ہو گئیاں، لڑائیاں شروع ہو گئیاں، بد امنی پیدا ہو گئی، مگر اس کے باوجود حضرت علی خلیفہ برحق کے، کیوں جو ابتدائی 2 سال حضرت علی دے امن دے سال ہیں، بہترین سال گزرن حضرت علی دے، اس واسطے حضرت علی دا بھی دور خلافت او امن دا دور اور خلافت برحق حضرت علی دی، مگر جڑے آدن نا ابو بکر تے عمر تے عثمان اے خلیفہ برحق حق نہیں، تو پھر قرآن دی یہ آیت نعوذ باللہ جھوٹی ثابت۔ اس قرآن دی آیت نو تو فٹ کرو نا کہن دورے چ، بعد دے وچ تے جنگاں شروع ہو گئیاں، امن تو ختم ہویا، امن تو رہا خلفائے ثلاثہ دے دور دے اندر، اسلام دا غلبہ تو رہا خلفائے ثلاثہ دے۔ اس واسطے مننا پائے گا ابو بکر صدیق بھی خلیفہ برحق، عمر بھی خلیفہ برحق، تے حضرت عثمان بھی خلیفہ برحق۔ اللہ دا وعدہ پورا ہے، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات۔ اللہ نے سورۃ توبہ دے اندر واضح قرآن پاک دی آیت موجود ہے جڑی روشن چمک دی کھلوتی، اللہ فرماتا ہے میرا وعدہ ہے کہندے نال سچے پکے ایمانداراں نال، تے خالی خولی ایماندار نہیں، عمل نیک صالح دی زندگی گزارن والے میں انہاں نو خلافت بھی دیونی ہے، انہاں دی زندگی دے اندر، انہاں دی حکومت دے اندر دین نو غلبہ بھی دیونا ہے تے امن بھی پیدا کرنا ہے۔ تے یہ مسئلہ بھی سمجھ آیا جو نیک عملاں دی برکت ہوندی ہے، جیڑا بندہ نیک عملاں دی زندگی گزارے، اللہ پاک دا وعدہ ہے دنیا دے اندر اللہ کریم دے اثرات ضرور ظاہر کریندا ہے، ظاہر ہوندے یا کوئی نہ، جڑا نیک بندہ ہے ویکھ سوچ دی زندگی نو بڑی پر امن زندگی، بڑی پرسکون زندگی، اس دے دل دے اندر اطمینان، اس دے وجود دے اندر اطمینان، اس دے گھر بار دے اندر اطمینان، ہر طریقے نال مطمئن ہو سی، بیماری ہو سی بھی صحیح وجود دے اندر، مگر وقت بھی پریشان نہیں ہونا، اپنی تکلیف دے اتے بھی اتنا پر امن تے پر اطمینان ہو سی، اتنا تا صحت مند بندہ بھی پر اطمینان نہیں ہونا جتنا ہو سچا پکا مومن بیماری دے حالت دے اندر مطمئن ہو سی۔ اللہ اللہ، ایمان دیا بڑیاں برکت ہے، نیک عمل دی بڑی برکت ہے، قرآن دی تلاوت دی بڑی برکت ہے، تے اللہ دے ذکر دی بھی بڑی برکت ہے۔ 2 واقعات میرے سامنے آ رہے ہیں، ایک واقعہ قرآن پاک دا ہے تے دوسرا واقعہ حدیث پاک، تے واقعہ چاہے قرآن پاک دا ہوئے یا حدیث پاک دا ہوئے، دوہیں سچے، ٹھیک ہے؟ جویں قرآن پاک دی آیت غلط نہیں ہو سکتی، اسی طرح محمد سونے دی زبان چ نکلے ہویا او لفظ تے کلمہ تے جملہ تے نبی سونے دی زبان چ نکلی ہوئی بات بھی غلط نہیں۔ 2 واقعے اور دوہاں واقعہ دے اندر غار دا ذکر ہے، کیڑی شے دا؟ غار دا ذکر، تے دوہاں واقعہ دے اندر ایمان تے عمل دی برکت اللہ نے دنیا دی زندگی چ دیکھا۔ ایک کے واقعہ اصحاب کہف دا تے ایک کے واقعہ اصحاب غار دا، تے کہف بھی اصل تا غار نو آدھا، اصحاب کہف یعنی غار والے، 2 غار والے، ایک او جڑے 7 ولی مشہور گزرے،
تے چل دیاں انہاں دعا کیتی ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ وہ 7 نوجوان جلے اپنا گھر چھوڑ کے نکلے، اپنی آبادی چھوڑ کے نکلے تے انہیں تک کوئی نہیں چھڑی دا۔ اپنا گھر وطن چھوڑنا کوئی آسان گل نہیں، ہومن بھی مسئلہ دے نوجوان 15-16 سال دے نوجوان جنہ بار دا علاقہ کوئی ویکھیا کوئی نہیں، زندگی دے تجربات انہاں نوں حاصل کوئی نہیں، مگر دل دے اندر ایمان دی چنگاری جاگ پئی، دل دے اندر ایمان دا جذبہ پیدا ہو گیا ہے، اللہ دی توحید دا جوش آیا ہے۔ آدن یار اس وستی مشرکاں دی وستی دے اندر رحمت دا بھی مزہ کوئی نہیں، نکل جاؤ شہر چھوڑ جاؤ، مشرکاں دا شہر تے وستی چھوڑ کے کئی ایسے علاقے دے اندر جا کے وسدے ہوں جتے اللہ دی توحید دا مزہ آوے، عمل کرن دا مزہ آوے، اللہ نو پکارن دا مزہ آوے، اللہ دے سجدے کرن دا مزہ آوے، اللہ دیاں رکوع کرن دا مزہ آوے۔ اتھے تا مشرک تے کافر ہیں جڑے سانو رج کے اللہ کے لئے دی عبادت نہیں پہ کرن دیندے، آؤ نکل چلیے ایسے مقام تے جتے ایک اللہ ہوئے تے ایک اساں عبادت کرن والے۔ جلے نکل دے پائن اپنی بستی تے شہر چھوڑ کے آدن یار 7 بندے نوجوان سارے دی زبان تے یہ دعا ہوئے ربنا آتنا من لدنک رحمہ، اللہ سانو کہیں شے دی لوڑ نہیں، ایک تیری رحمت دی لوڑ ہے۔ اللہ بھوک لگی ہے مگر کھاون دی ضرورت نہیں، پیاس لگی ہے مگر پانی دی ضرورت نہیں، اللہ تیرے کولوں نہ روٹی دا سوال ہے، نہ پانی دا سوال ہے، نہ مکان دا سوال ہے، نہ کسی اور چیز دا سوال ہے، ایک شے دا سوال ہے تیری رحمت دا۔ آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ سر جتھے ٹر دے وجاں ساڈا معاملہ آسان کردا جا، ساڈے رستے آسان کردا جا، ہیئ لنا من امرنا رشدا۔ انہیں ہار ساڈا رستہ آسان ہو جاوے، جنہیں کوئی مہمان آندا پیا ہوئے تے میزبان اگے رستے نو سجا رکھ دین، پھول کھڈا رکھ دین، اگے کالی نہ وچھا رکھ دین، ہیئ لنا من امرنا رشدا۔ اللہ انہیں کر کے ساڈے رستے سجا دے، انہیں کر کے ساڈے رستے آسان کر دے۔ اللہ کو دعا کیتی رحمت دی، اللہ پاک فرماتا ہے میرے بندیو گھبراندے کیوں، تساں تا ہن پہ منگدے ہو رحمت، مگر میں اللہ پاک نے تا اس ویلے تو تواڈے رحمت نال ٹوری ہے جلے تساں شہر چھوڑ کے ٹورے۔ میری رحمت تا قدم قدم تے نال چل دی پئی ہے، اس واسطے گھبراون دی لوڑ نہیں، ذرا چل کے آؤ میرے بندیو، آؤ تا صحیح میں کیویں استقبال کریں نا، میری رحمت کیویں تہاڈا استقبال کریں دی۔ چل دیاں سامنے خار نظر آئی ہے، آدن تھوڑا جتنا آرام کر گئے نا وقت اگے سفر کردا، آرام کرن دے ارادے تے خار وچ لیٹے، اللہ پاک نے انہاں نوں سما دتا۔ اللہ دے قرآن دے واقعات دے وچ کئی سبق، کئی نکتے نے، کئی راز، سبحان اللہ نے غار سما دیتا، حالانکہ انہوں نے حالے سمن دی ضرورت نائی، کھاون دی ضرورت آئی، انہوں نے سمن دی ضرورت تو پہلے پانی دی ضرورت آئی، مگر اللہ نے کھانا بھی نہیں نازل کیتا، پانی بھی نہیں اتاریا۔ جو میرے مسافر اے میرے بندے بھوکے ودن پیاسے ودن، پہلے انہوں کھانا کھوا گھنا، پہلے انہوں پانی پیوا گھنا، تے وقت انہوں میٹھیاں نیندراں سما دے سا۔ اللہ پاک فرماندا ہے میں قادر کریم خدا، میں کھانے بھی اتار سکدا تے پانی بھی اتار سکدا۔ رب دے سامنے کوئی مشکل ہے؟ بنی اسرائیل نکلے دریا وچوں پار ہوئے، ایک ایسے صحرا تے میدان پہنچے جتے نہ کوئی درخت ہے، نہ کوئی سایہ ہے، نہ کوئی کنواں
کنواں ہے نہ کوئی تالاب ہے نہ کوئی جناب آبادی کا نام نشان ہے، لکو دک میدان پہنچ گئے، اتنا لمبا سارا جو مہینے تک چلتے جاویں سارا ختم نہ ہوئے۔ جلے بھوک لگی تے پیاس لگی، موسیٰ علیہ السلام نو آ کے عرض کر دین اے موسیٰ بھوک بھی بڑی لگی ہے پیاس بھی بڑی، کاٹ کے جو گھن آیا ہے انتظام تھا کر آدھن نا۔ موسیٰ علیہ السلام اللہ دا لاڈلا پایا تے موسیٰ علیہ السلام دی قوم بھی لاڈلی قوم ہے، آدھن ہن انتظام کر۔ چلو غلامی دی زندگی آئی، کوئی شے کھاون نو مل جاندی آئی، پیون نو مل، اتھے تا جنگل بیابان ہے، نہ کوئی شے کھاون دی نہ کوئی پیون دی، سایہ کو نہیں درخت دا۔ اللہ پاک نے فرمایا میرا موسیٰ پیغمبر میں سنتا پیوں ویدا پیوں تیرے سامنے آ کے شکوے کھلوتے کریں شکایتاں پہ کریں، موسیٰ کٹ کے جو گھنا ہے انتظام کر، اے میرے پیغمبر میں تیرا شکوہ تے شکایا تیری پریشانی میں برداشت نہیں کریں دا، میں منتے سلوے دا انتظام کر چھوڑے آئی۔ انہاں نو بھنے بھنائے گوشت بٹیر مل سین تے مٹھیاں چیزاں جڑیاں درخت دے پتے دے اوتے حلوے موجود ہو سن، مٹھے کھاندے رہن حلوے بھی تے بٹیر بھنے ہوئے کھاندے رہن، میریاں مہمانیاں۔ اللہ نے مانتے سلوے دی مہمانی تیار کر کے انتظام کیتا۔ بنی اسرائیل عیسیٰ علیہ السلام نو آکھن لگے عیسیٰ علیہ السلام تو اللہ دا پیغمبر ہے، اساں تیرے حواریاں اساں تیرے صحابیاں، تے اگر تو انج کرے کدی جو آسماناں تو پکا پکایا کھانا اتروا دیویاں وقت مزہ ونجیا۔ دنیا نے گھنیا جو عیسیٰ علیہ السلام ہی اللہ دا سچا پیغمبر ہے تے عیسیٰ علیہ السلام دے حواری بھی او سچے تے پکے مومن ہیں جو اللہ نے انہاں واسطے آسماناں تو کھانا اتاریا۔ اللہ نے فرمایا میرا عیسیٰ میں سب کچھ کرن تے قادر ہاں، اساں پکا پکایا دسترخوان اتار دے۔ انزلنا علیہا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا وآخرنا وآیۃ منک۔ اللہ نے کھانے ہوتا اللہ پاک کر سکدا، اصحاب کا واسطے کھانا دا انتظام ہی کر سکدا ہے، پانی دا انتظام ہی کر سکدا ہے، چشمے بھی پیدا کر سکدا ہے، مگر اللہ اپنی قدرتاں وکھاندا ہے تے ہر اللہ دی قدرت دے اندر کئی راز چھپے۔ اللہ پاک نے فرمایا فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا، اساں انہاں دی بھوک آپے آپ مٹا دیتے، پیاس بھی آپے آپ مٹا دیتے، اساں نوری فرشتہ نو حکم کیتا میرے بندہ نو تھپکیاں دے دے کے لوریاں دے دے کے مٹھیاں نیندراں سوا دے۔ اللہ نے انہاں دیاں ضرورتاں انج پوری انہاں نو نیندر سوا دے تے جلے بندہ سم ونجے باویں بھوک لگی ہوئے بھوک دا احساس نہیں ہوندا، پیاس لگی بھی ہوئے سم ونجے پیاس دا احساس ختم ہو جاندا ہے۔ اللہ نے نیندر سوا کے تے نیندر بھی تواڈی ساڈی نہیں، اللہ فرماندا ہے فضربنا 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 علی آذانہم، اساں انہاں دے کناں دے اوتے تھپکیاں دتیاں، جویں ماں بچے دے کن تے مٹھی مٹھی ہلکی ہلکی، وہ بچہ اس آواز تے یا ماں دی محبت والے شفقت والے جلے ہاتھ لگ دین اس پیار دی مٹھاس ایسی ہوندی ہے کہ بچہ سو جائے۔ اللہ فرماتا ہے اساں اپنی رحمت دیاں تھپکیاں دیتیاں میرے وہ بندے نے جڑے میرے توحید دی خاطر نکلے ودیاں سفر دے اندر وطنوں بے وطن تے اساں سما دیتا فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا ثم بعثناہم لنعلم ای الحزبین احصیٰ لما لبثوا امدا۔ سوال پیدا ہوتا ہے اللہ تے کیوں سمایا؟ نہ سما میں آ ودے راہ میں انہوں نے جنگلاں دے وچ غاراں دے وچ کھانے بھی پہنچائی رکھے ہاں
پانی دے انتظام بھی کیتی رکھے کہ تیری عبادت بھی چلدی راوے انہاں تیری عبادت کرنی آئی، رکوع کرنے آن، سجدے کرنے آن، ذکر کرنا تسبیحاں کرنی، تیریاں پکاراں کرنیاں، ہون تو سم گئے، نہ عبادت کر سکتے نہ تسبیح کر سکتے نہ ذکر کر سکتے نہ رکوع کر سکتے۔ اللہ کیوں سمائے؟ اللہ فرماتا ہے انہاں دے نکلنا بھی میری قدرت دی نشانی آئی تے انہاں دا سم ونجنا بھی میری قدرت دی نشانی، انہوں نے سما کے میں دنیا واسطے یہ نشانی پیش کرنا چاہنا، اپنی قدرتیاں دلیلاں ظاہر کرنا چاہنا اس دے اندر اس واقعے میں، اور انہوں نے سما من دے وچ آون والی امت دے واسطے کئی سبق موجود۔ پہلا سبق تا ہے جو اصحاب کہف نو اللہ نے سما دیتا تے کتنے سال سمایا، لبثوا فی کہفہم ثلاثمائۃ سنین وازدادوا تسعا، 309 سال۔ ایک اللہ دی قدرت اے پتہ لگ گئی جو اللہ پاک 309 سال سما سکتا ہے بغیر کھاون تے پیون دے، زندہ رکھ سکتا ہے بغیر کھاون تے پیون دے، اللہ زندہ رکھ سکتا ہے۔ دوجا آمن والے لوگاں نو یہ مسئلہ سمجھ آیا جو جڑے بندہ سم بنجے اس نو نہ کھاون دی ضرورت رہندی ہے نہ اس نو پیون دی ضرورت رہندی ہے۔ تیجا مسئلہ جلے 3 صدیاں گزر گئیاں، 9 سال اتے گزر گئے تے جلے جاگے تو تیجا مسئلہ یہ سمجھ آیا جو بھاویں ہن تا اللہ دے پیارے محبوب بندے مگر جتنے تائیں ستے رہے انہوں نے نہ اپنا پتہ لگ گئے نہ دنیا جہان دی خبر ہوئی۔ ہن تا اللہ دے ولی، سچے ولی، خالص ولی جنہ دی ولایت تے قرآن دی مہراں لگی ہوئی ہیں، جنوں تو ولی یاد ہے اس دی ولایت تے شک آ سکتا ہے، جنوں کوئی دنیا دا عالم مولوی ولی یاد ہے اس دی ولایت تے شک آ سکتا ہے، مگر جہدیاں کرامتاں تے ولایتاں اللہ آپ دسے ان دی ولایت تے شک ہے۔ مگر ہیں سچے ولی تے 309 سال ستن تے جلے اٹھن تا آدن یار کتنے ستے ہاں سن تا پتہ ہی کوئی نہیں، ایک دوئے کو پوچھ دے پیر تے جیڑے جواب دے بنا لیں وہ آدن یار انہیں لگتا ہے بھئی ایک دہاڑ یا ادھی دہاڑ، دہاڑ یا ادھی دہاڑ گزری ہے۔ اللہ نے مسئلہ سمجھایا جو بھاویں ولی بھی ہوئے نا جلے سم ونجے تو اس لئے دنیا جہان کو بے خبر، دنیا جہان کو مسئلہ سمجھو پکائے کرو مسئلے کتھائی ضرورت پہ رہے۔ ولی ہوئے سم ونجے اس نو نہ اپنے حال دا پتہ نہ دنیا دے حال دا پتہ نہ یہ پتہ جو کتنے دن گزر گئے، کتنے ہفتے گزر گئے، کتنے مہینے گزر گئے، کتنے سال گزر گئے۔ تو آدھا ہے اللہ دے ولی تے اے پیر فقیر سارے دنیا دے حالات دے دے پین تے جیندے ہوئن تا تاوی دے دین، جو فوت ہو جاوین قبر دے وچ پے ہوئن تاوی دے دے پین۔ آدھے نہیں یا کوئی نہ آدھے نا اے درباراں آلے مزاراں آلے اے اولیاء اللہ حضرت علی حجویری، شیخ عبدالقادر جیلانی، سلطان باؤ فلاں دربار والا فلاں اے جلے فوت ہو جاندے قبراں دے وچ پے ہوندے نے تاں یہ دنیا جہان دے حالات دے دے پے ہوندے نے۔ اللہ دے قرآن نے مسئلہ سمجھا دیتا، اصحاب کہف ہن سچے ولی اور موئے بھی نہیں، فوت ہی نہیں ہوئے، جاگ دے پے حالت زندہ پے کہ ہیں زندہ مگر نیندر دی حالت جن پتہ کوئی نہیں، کوئی پتہ ہے کیا دن لبسنا یومن او بعض یوم، دہاڑ رہے ہیں یا ادھی دہاڑ رہے ہیں، کالا بل لبستم، ہاں جی بہت آخر دے اندر آدھے اللہ عالم بما لبستم، یار سانو تا پتہ نہیں پیا لگدا، اللہ جان دے جو تساں کتنا رہے ہو اتھے۔ عالم الغیب دا مسئلہ حل ہویا یا نہیں؟ ہو گیا۔ یہ ایک ایسا واقعہ قرآن پاک دا، بڑے تو بڑا گبر تو گبر مولوی گھننا
تو دے سامنے اصحاب کعب دا واقعہ رکھو جو او جلے 309 سال سم کے اٹھن آدھے نا سانو تا کوئی پتہ نہیں، اللہ ہی جاندا ہے جو اساں کتنے رہے۔ عالم الغیب انہیں آدھا جڑا غیب جاندا ہو، غیب جڑا جاندا ہوئے وہ اپنی حالت دے بارے تے انج نہیں آدھا جو میں نو تا اپنی حالت دا ہی پتہ کوئی نہیں جو میں اتھے کتنا رہے۔ تے دوجا وڈا مسئلہ حل لے ہویا جلے جا کے اٹھے، اللہ فرماندا ہے قیامت دے دن دے وچ لوگاں نو شک آئی جو قیامت پتہ نہیں آونی ہے یا کوئی نہ، جلے 3 صدیاں تے 9 سال گزر گئے تے ستے رہے تے سام کے جلے اٹھے دنیا نو مسئلہ سمجھ آ گیا جیڑا خدا 300 سال گزرن تو بعد انہاں نو اٹھا سکدا ہے، قیامت والے دن مرداں نو بھی اٹھا سکدا ہے، مرداں نو بھی اٹھاون تے قادر ہے، 3 صدیاں سما سکدا ہے، وقت اٹھا سکدا ہے، جگا سکدا ہے، بغیر کھادے پیتے 3 صدیاں گزر سکدیاں تا اللہ قادر ہے مرداں نو بھی دوبارہ قیامت والے دن زندہ کر سکے۔ یہ سارے مسئلے ہیں ایک واقعے وچ تے مسئلہ جڑا میں موضوع شروع کیتا ہے وہ مسئلہ بھی سمجھ آیا جو نیک اعمال دی بھی تے ایمان دی تے نیکی دی بڑی برکت ہے، اللہ دنیا تے دکھا سکتا، دنیا تے وکھایا یا کوئی اللہ نے اندے آپ انتظام کی تے وقت او غار والے جنہاں دا واقعہ حدیث پاک کے چاہندا ہے وہ کدی انشاءاللہ پھر دیں۔ اللہ مدد فاستجابوا لكم فيوم القيامة يكفرون بشرككم ثم قال حجتك ثم قال سبيلك أقطعتم غير أعيان فلا تسألون أيان يبعثون